أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون۔ اور لیکن اللہ تعالیٰ نے پسند فرما لیا انہاں صحابہ واسطے ایمان ہو اور انہاں دے دلانو ایمان دے نال مزین فرما دیتا ہے اور دور کر دیتا ہے انہاں دو کفر فسق اور نافرمانی نو۔ اولئک هم الراشدون۔ یہ ہوئی لوگ نے جو کامیاب ہو چکے نے۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں انتہائی اختصار نہ داماد پیغمبر ابو الحسن اور ابو تراب سیدنا جناب علی المرتضی حیدر کرار رضی اللہ تعالی عنہ دا کچھ تذکرہ خیر کراں۔ علی المرتضی کون نے کہ جنہوں اللہ نے اے مقام اور اے مرتبہ عطا فرمایا کہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا انت علی سید العرب، علی پیارے اللہ نے تینوں پورے عرب دا سردار بنا دیتا ہے۔ اور کون؟ جناب علی حیدر کرار نے، جنہ دے متعلق نبی علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے علی تیری وجہ تو دو گروہ، علی تیری وجہ تو دو فرقے جہنم چ جان گے۔ ایک او فرقہ جیڑا تیری شان اینی ودا دے گا
کہ تینوں رب دا ہمسر اور رب دا شریک بنا دے گا، اور دوسرا گروہ تیری شان دے اندر اس قدر کمی کرے گا کہ تینی شان بالکل کٹا دے گا۔ اللہ ذوالجلال والاکرام دے فضل و رحمت دے نال اساں جناب علی المرتضیٰ دی شان ودان دے بھی نہیں تے بولو کٹان دے بھی۔ جو اللہ نے انہاں نو شان عطا فرمایا ہے او شان اسی ودان دے بھی نہیں، تو جو اللہ نے انہاں نو مرتبہ تے مقام عطا فرمایا ہے اس مقام نو اسی کٹان دے بھی نہیں۔ علی المرتضیٰ جنہاں نو اللہ نے اے شرف عطا فرمایا کہ پیارے پیغمبر علیہ السلام دی شہیدی اور سب تو چھوٹی لخت جگر سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا آپ دے شوہر جناب علی المرتضیٰ نے، اور میں سمجھنا ایہوئی او لوگ نے جنہاں دے متعلق رب العالمین نے اعلان فرمایا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اولئک هم الراشدون۔ رب العالمین دے قرآن نے اعلان فرمایا اے ہوئی او لوگ نے جنہ واسطے اللہ نے ایمان نو پسند فرما لیا، اور اے او لوگ نے جنہ دے دلانو اللہ نے ایمان دے نال مزین فرما دیتا ہے۔ اللہ اللہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں تے لکھ بار میں صدقے جاواں۔ اللہ دے قرآن دا ایک اور مقام سے مات فرمانا، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اولئک الذین امتحن اللہ، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ وأجر عظیم۔ اے ہوئی او لوگ نے جنہاں دے دلان دا اللہ نے امتحان لے آئے، انہاں دے دلان دے اندر اللہ نے تقوی ویکھے آئے، تے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے لہم مغفرۃ وأجر عظیم۔ اللہ نے انہاں واسطے مغفرت اجر عظیم تیار فرما دیتا ہے۔ میں قربان جاواں انہاں عظیم لوگاں دے وچوں کون جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی کیا دو رضی اللہ تعالی
رضی اللہ تعالی عنہ کون جناب علی المرتضی جنہوں ابو تراب آکھیا جاندہ ہے کون جناب علی المرتضی جنہوں حیدر آکھیا جاندہ ہے کون جناب علی المرتضی جنہوں اسد اللہ تے شیر خدا آکھیا جاندہ ہے کون جناب علی المرتضی نے میں قربان جاوان چھڑے جناب حسنین کریمین تھے ابا جان جناب علی المرتضی سیدہ فاطمہ دے شوہر جناب علی المرتضی نے کون جناب علی المرتضی جنہوں اللہ ذوالجلال ولی کرام نے میرے پاک پیغمبر دی دمادی دا شرف عطا فرمایا ہے کون جناب علی المرتضی سردار ابو طالب دے لخت جگر جناب علی المرتضی کون جناب علی المرتضی میرے پاک پیغمبر علیہ السلام دے چچا زاد پائی جناب علی المرتضی کون جناب علی المرتضی سردار عبدالمطلب دے جناب پیارے علی المرتضی رضی اللہ تعالی کیا دو رضی اللہ رضی اللہ تعالی عنہ کون جناب علی المرتضی نے سردار عبدالمطلب تے پوتے جناب علی المرتضی اور میں قربان جاور کون جناب علی المرتضی نے میں آنا اے ہوئی لوگ نے جنہاں دے بارے اللہ نے اعلان فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم کون جناب علی المرتضی سیدہ فاطمہ بنت اسد لخت جگر جناب علی المرتضی نے رضی اللہ تعالی عنہ اور حضرت علی دی پیدائش جیڑی ہے نا اے نبی علیہ السلام دی بیست تو 10 سال پہلا ہوئی ہے کنے سال نبی علیہ السلام دی بیست تو فتح الباری دے اندر امام ابن حجر رحمت اللہ علیہ نے لکھیا کہ نبی علیہ السلام دی بیست تو 10 سال پہلا جناب علی المرتضی دنیا تے تشریف لے آئے نے اللہ اور کون جناب علی المرتضی اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال ولی کرام نے پیارے علی المرتضی سردار ابو طالب دیڑا نا یہ دے کار 4 بیٹے پیدا ہوئے نے سیدہ فاطمہ بنت اسد چو یا انج کہہ لو کہ حضرت علی المرتضی سکے 4 بھائی تے 2 بہناں سن 4 بھائی تے 2 بہناں سن ایک بھائی دا نام طالب ہے ایک بھائی دا نام عقیل ہے ایک بھائی دا نام جعفر ہے اور چوتھے جناب علی المرتضی نے رضی اللہ تعالی عنہ اور 2 بہناں نے ایک بہن دا نام ام ہانی ہے ام ہانی کون ہے جدے کرو میرے آقا آسمانات میراج دے سفر تے بعد روایات دے مطابق آقا تشریف لے گئے اور دوسری بہن دا نام جمان ایک بہن ام ہانی یعنی 4 بھائی نے جناب علی المرتضی تے 2 بہناں نے اللہ کون جناب علی المرتضی نے رضی اللہ تعالی اور آگے نا پھر حضرت علی المرتضی نے کئی شادیاں کیتیاں خود جناب علی پاک نے اگے پھر کئی نکاح فرمائے نے اور مجموعی لحاظنا اللہ ذوالجلال ولی کرام نے جناب علی المرتضی نو 19 بیٹیاں تے 14 بیٹے عطا فرمائے
19 بیٹیاں ساریاں بیویاں چو مشترکہ جڑی اولاد ہے حضرت علی المرتضیٰ نو 14 بیٹے اللہ نے 19 بیٹیاں عطا فرمائیا اور کون جناب علی المرتضیٰ نے اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات امام پیغمبر علیہ السلام حضرت میں ایک سیرت دی کتاب دیکھ رہا سا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دے جیڑے والد گرامی جناب علی دے سردار ابو طالب نے ابو طالب دا اصل نام عبد مناف ہے لیکن طالبینہ دا بیٹا تے بیٹے دے نام تو ابو طالب انہاں دی کنیت مشہور ہو گئی ہے سردار ابو طالب جیڑا اللہ نے انہاں نو اولاد عطا فرمائی ہے لیکن کرتے وسائل انہیں نہیں کرتے اخراجات زیادہ نے کاروبار تھوڑا نارمل ہے حضرت علی المرتضیٰ دے کولو اور سردار ابو طالب دے کولو حضرت علی اجے بچپن ہی سرے بچے ہی سن تے میرے پاک پیغمبر علیہ السلام نے جناب علی نو اپنی کفالت وچ لے لے آئے فرماندے نے چچا انج کرو نا اے جڑا علی تواڈا بیٹا ہے میرا چچا ساتھ بھائی لگدا ہے انج کرو نا علی نو میری کفالت وچ دے دیو یعنی بچپن دے اندر ہی حضرت علی نو میرے پاک پیغمبر دا اللہ نے ساتھ عطا فرما دیتا ہے اور کون جناب علی المرتضیٰ نے رضی اللہ تعالی عنہ جنہوں اللہ ذوالجلال نے شرف عطا فرمایا اللہ نے عظمت وقار تے شان تے مرتبہ عطا فرمایا یہ جگن دے پیر علیہ السلام آپ دے کار اندر جناب علی آگئے اور میں پڑھ رہا سے ایک سیرت دی کتاب اندر میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام نا آپ نماز ادا کر رہے ہیں اور سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا سیدہ خدیجہ بھی مسلمان ہو گئی نے رضی اللہ تعالی عنہ سیدات میرے پیغمبر علیہ السلام آپ نماز ادا فرما رہے ہیں حضرت علی کہنے لگے بچے سنتے کہنے لگے سرکار اے کی کرن دے ہو میرے آقا فرماندے نے علی ایک اللہ دی بندگی تے ایک اللہ دی عبادت کرن دے تے نال میرے آقا فرماندے نے علی پہ آ رہا اور میرے چچا دے بیٹے علی میری تینوں بھی دعوت کلمہ پڑھ لے تے دائرہ اسلام وچ داخل ہو جا حضرت علی چونکہ اجے بچے سن کہنے لگے سونیا کلمہ تے میں پڑھ لینا پر میں بغیر سوچے سمجھے نہیں پڑھنا میں پہلا اپنے ابو طالب نال مشورہ کرانگا اپنے کار والے نال مشورہ کرانگا پھر میں تواڈا کلمہ پڑھانگا علی اپنے کار ابا دی کول گئے تے جا کے نہ گل کوئی نہیں کیتی ایویں چکر لگا کے اگلے دن واپس آ گئے تے بغیر ابو طالب دے مشورے دے علی آگے آندے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ بغیر
سردار ابو طالب دے مشورے دے جناب علی المرتضی کلمہ پڑھ دینے تے دائرہ اسلام ویچ داخل ہو گئے میرے پاک پیغمبر علیہ السلام دیا تابعداریاں اختیار کر لیا نے اور میں قربان جاواں کون جناب علی المرتضی جنہاں دے ابو سردار ابو طالب نے قسمت دی گالے نا علی المرتضی نوں تے اللہ نے کلمہ نصیب فرما دیتا ہے لے انہاں دی والدہ فاطمہ بنت اسد جیڑیاں نے انہاں نوں بھی اللہ نے کلمہ نصیب فرما دیتا ہے لیکن ابو طالب نو باپ نو کلمہ نصیب نہیں ہویا اللہ اللہ اور یہی تے وجہ نا جدو سردار ابو طالب دنیا دا سفر مکار آئے سردار ابو طالب جدو دنیا تو جان لگانا انج اپنی چار پائی تے سردار ابو طالب لیٹے آئے تے جناب علی المرتضی رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آؤں دینے تے عرض کر دینے سونے آؤ نا ذرا تشریف لے آؤ نا انج لگ دے جویں میرے ابا دی موت و حیاتی کش مکش دے اندر انج لگ دے میرا باپ دنیا تو جا رہا ہے سردار ابو طالب دنیا دا سفر مکا رہا آقا ذرا تشریف لے آیا دینا ہو سکتا تو اڈے آنال میرے باپ نو کلمہ نصیب ہو جائے میرے آقا علیہ السلام بھی آگئے جناب علی المرتضی بھی آگئے انج سردار ابو طالب لیٹیا ہویا انج پائندہ وال جناب علی بیگئے انج سرانے وال میرے آقا علیہ السلام بیگئے جگان دے پیر علیہ السلام انج سر اپنے چاچے دے قریب ہوئے نا آپ فرمان دینے چچا تسی ساری زندگی میرے نال محبت دی انتہا کیتی ہے چچا تسی قدم قدم تے میرا ساتھ دین دے رہے ہو دکھ سکھ وچ میرا ساتھ دین دے رہے ہو تے میرے چچا آج دنیا دا سفر مکا رہے آئے آنا ذرا آج میرے کان وچی کلمہ ہولی دیا پڑھ دے کہ میں اللہ دا نبی کہہ رہا ہوں میں تو انو رب نال چگڑ کے بھی رب کولو جنت لے دیا گا بس ایک وارا کلمہ میرے کان ویچی پڑھ لو ہاں ایکو وارا ہی پڑھ لو لا الہ پڑھ لو شاید ہوندہ پڑے اقامات ہے لا الہ الا اللہ میرے چچا میرے کلمے میرے کانوے چی کلمہ پڑھ لو میں رب نال جھگڑ کے بھی جنت لے دیا گا یہ چچا ابو طالب بولیا کہن لگا پتی جیا میں ماننا ہوا تو بھی سچائیں تیرا دین بھی سچائے تو بھی چنگا تیرا دین بھی چنگا ہے پر چاچا ویخلا آپ برادری والے بیٹھے نے آئردہ کے در رشتہ دار بیٹھے نے آکھن کے ویکھے آئی مردے ہاں پیو دادے دادی نہیں چھاڑ گیا ہے چاچا میں نہیں کلمہ پڑھنا میں پتیجے نہیں کلمہ پڑھنا چاہتا میں عبدالمطلب دے دین تو ہی دنیا تو جانا ہے لوگ تانے مارن گے برادری والے کلاں کرن گے آکھن کے ویکھے آئی مردے ہاں پیو دادے دا دین چھڑ گیا ہے اللہ جامعہ ربانیہ جان والے ہو ساتھیو ایتے کل قسمت دیئے نا یار ایتے کل مقدران دیئے نا اللہ کسے نو ایمان تے اسلام دی دولت نال مالا مال فرما دے وے یار مرضیہ میرے مولا دیا اینج ویندے آئے
نصیب نہیں ہویا میرے آقا بڑے ہی حسین خاطر نے اللہ دے نبی بڑے ہی پریشان نے عرشان تو آواز آن دیئے اے میرے سونے محبوبہ اے دے وچ پریشانی والی کیڑی گل میں رب العالمین کہہ رہا ہوں انکا لا تہدی من احببتا انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء اے میرے سونے محبوبہ ہدایت تسی اپنی مرضی نال نہیں دے سکتے سونے جنوں تسی چاہو اپنی مرضی نال ہدایت دے سکتے جنوں تسی چاہو اپنی مرضی نال ہدایت نہیں دے سکتے ولیکن اللہ یہدی من یشاء اور ہدایت انہوں ملتی ہے جنہوں عرش والا رب چاندہ ہے ہدایت اللہ دیا مرضیاں نہ ملتی ہے فاطمہ بنت اسد جناب علی المرتضیٰ دی والدہ نو کلمہ نصیب ہو گیا تے باپ ابو طالب نو کلمہ نصیب نہیں ہویا جناب علی تے بھائی نے حضرت جعفر جنہ نو کلمہ نصیب ہو گیا حضرت عقیل بھائی نو کلمہ نصیب ہو گیا لیکن جڑا طالب انہاں دا بھائی جدے نام تو ابو طالب آپ دی کو نیت ہے طالب نو بھی کلمہ نصیب نہیں ہویا ایک بھائی بھی کلمے تو محروم رہ گیا سکا باپ بھی کلمے تو محروم رہ گیا سونے مرضیاں میرے مولا دیاں کون جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ واہ پیغمبر دے ہو جانشارو اللہ جتھے توڑے پاک پیغمبر دے سیاپا لیٹے نے انہاں تے کروڑا رحمتان دا نزول فرما دے آمین تے کہہ دے ہو اللہ نبی دے یاران دا سچا یار بنا دے ہائے ہائے واہ مصطفیٰ دے ہو غلامو اللہ نے تو انو شان تے منصب کیسا عطا فرمایا سبحان ایک درد دل والا اپنی محبت دا کیمرہ فٹ کرتا اندہ ہر چمن چمن ہر گلی گلی پھر آکھو مل کے آکھو پچھلا ملہ نہیں بولن دیا ہر چمن چمن ہر گلی گلی صدیق عمر عثمان علی ہر چمن چمن ہر گلی گلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا ہم سفر ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر اور جڑا پھر گیا نبی نال گلی گلی جڑا پھر گیا نبی نال گلی گلی ہر چمن چمن ہر گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا نہ سن کے کمب داسی کفر سارا سونا عمر بہادر رب دا ولی سونا عمر بہادر رب دا ولی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان علی اور گھر سنو ایک شرم و حیا والا نسب العین
کہہ دیو حاجی عبدالرشید صاحب اللہ تو انہوں مکے لے جاوے ایک میرے میں قربان جاواں ایک شرم و حیا والا نسب العین عثمان پیارا ذوالنور ہے اور بیعت کیتی جس دی حضرت علی ہر چمن چمن ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان و علی ایک میرے نبی دا دماد پیارا سونا علی بہادر رب دا ولی نال شیر جلی نال حق دا ولی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان و علی رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں کون میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کون پیغمبر تھے جانثار نے اللہ اللہ جنہ اسلام دی خاطر سب کچھ قربان کیتا اور ایک اور شاعر بولیا اپنی محبت دا کیمرہ فٹ کردہ آندہ انہاں تیتیاں نے جانا نال مال تینے انہاں تیتیاں نے جانا نال مال تینے اور تائیوں رب نے بھی رتبے کمال تینے دعا کرو اللہ نبی دے یاران دا سچا یار بنا دے آمین دے کیا جو میں بدلا اللہ نبی دے یاران دا یار بنا دے انہاں دیتیاں نے جانا نال مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اور گال سنی آندے سفران دے ویچ جنہیں کندے آنتے چایا ہے سفران دے ویچ جنہیں کندے آنتے چایا ہے اور سپ پاویں ڈانگ مارے یار نہ جگایا ہے سپ پاویں ڈانگ مارے یار نہ جگایا ہے اور آج بھی آقا جی دے نال ستے نے آج بھی اچھا میں ربانیہ جان والے ہو ارداکر تو آن والے ہو پروانے ہو آج بھی آقا جی دے نال ستے نے اور نانتیتیاں نے جانا نال مال دیتے نے اور میں قربان جاواں کھال سنے آندے آقا دے اشارے آندے قربان ہو گئے کیوں جی ہوئے نے قربان کے نہیں ہوئے نے قربان کے نہیں ہائے ہائے آقا دے اشارے آندے قربان ہو گئے اور جنتاں دے جناں دے اعلان ہو گئے آقا دے اشاریاں دے قربان ہو گئے اور جنتاں دے اونا لئی اعلان ہو گئے کاربار بیوی بچے وار دیتے نے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے اور کار سنیا دے حبشی نو ویکھ لو سارا نہیں جے ڈولیا حبشی نو ویکھ لو سارا نہیں جے ڈولیا آگ دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا آگ دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا اور کیویں سانو حوصلے بلال دیتے نے کیویں سانو کیویں توانو کیویں سانو حوصلے بلال دیتے نے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے کون جناب علی المرتضی میں آنا انہی لوگاں دے بارے قرآن آندہ اللہ فرمان دینے والا کن اللہ حبب الیکم الایمان وزینہ
فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ کون؟ جناب علی المرتضی۔ یہ تے قرآن سنیا دینا میرا دل کرتا ہے میں تو انو آمینان دلال امام الانبیاء حبیب خدا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زبان جو نکلے الفاظ بھی سنا دیا ذرا حدیث پاک دے الفاظ سنیا دے فرمانتے ہیں ان بریدہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال خطب ابو بکر و عمر فاطمہ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہا صغیرۃ ثم خطبها علی فزوجها منہ۔ یہ نسائی شریف دی روایت حضرت بریدہ اس روایت راوی نے فرماندے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام کل جناب ابو بکر آئین جناب عمر آئین آقا اسیں توڑی بیٹی فاطمہ نال نکاح کرنا چاہنے تے حدیث پاک تھے الفاظ نے انہا صغیرۃ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہا صغیرۃ۔ میرے آقا فرما دینے ابو بکر عمر آج میری فاطمہ دی عمر چھوٹی ہے آج فاطمہ دے مسئلے سے میں گال کوئی نہیں کرنا چاہتا تے پھر اللہ نے او بھی وقت لے آندہ کہ جگہاں دے پیر علیہ السلام نے اپنی پیاری لخت جگر سیدہ فاطمہ دا نکاح جناب علی المرتضی نال فرما دیتا ہے۔ حضرت علی المرتضی میرے پیغمبر نے بیٹی فاطمہ دا نکاح کر دیتا ہے تے جگہ دے پیر علیہ السلام نکاح کر کے علی دے نا رخصت فرما دیتا ہے تے میرے آقا علیہ السلام ایک دن ایند سوچیا کہ میں بیٹی فاطمہ دے گھر چکر لگا کے آواں میرے آقا سیدہ فاطمہ دے گھر تشریف لے گا تے سیدہ بیٹی فاطمہ اند پریشان نظر آ رہی ہیں تے جگہ دے پیر علیہ السلام فرمان دینے فاطمہ خریت ہے میں پریشان دی نظر آ رہی ہے تے عرض کر دیا نے ابو جی اصل ویچ گل لے علی کسے گل تو ناراض ہو گیا نے تے علی ناراض ہو کے کروں بار تشریف لے گیا نے علی کروں ہی چلے گئے تے میرے آقا علیہ السلام فرمان دینے فاطمہ نہ پریشان ہو میری بیٹی نہ خمزدہ ہو یار ماں پہ ہوئے تے جان دے ہو نا بیٹیاں پریشان ہو تے ماں پہ پریشان ہو جان دینے بیٹیاں دکھی ہو تے ماں پہ دکھی ہو جان دینے بیٹیاں دے غم تے بیٹیاں دیاں پریشانیاں ماں پہ آنو بڑھیاں کرتے دیا نے میرے آقا علیہ السلام فرمان دینے فاطمہ ذرا ٹھہر جا میں علی نو لب کے لے آؤنا میں قربان جاواں علی نو میرے پیغمبر لبن ٹور پہنے اوے علی نو میرے پیغمبر تلاش کرن نکل پہ فرمان دینے صحابیو پتا کرو نا علی المرتضی کی درگاہ تے میرے آقا بیٹی دے کرو نکلے علی نو لبن واسطے ٹور پہ تے میرے نبی سدھے مسجد نبوی چ آ گئے نبی نو پتا سی
علی دے گھروں لڑ کے بھی گیا ہے تے سوائے مسجد دے کتے جا ہی نہیں سکتا. ساڈا بڈھا گواچے تے جا سیلمے تو لبدا ہے. ساڈا بابا گواچے تے جا تاش تے ڈیرے تو لبدا ہے. جا کسے بدماشی دے اڈے تو لبدا ہے. اور میرے مصطفیٰ نو علی تے یقین ہے نا، علی تے اعتماد ہے نا، علی دے لڑکے کی گیا ہے تے سوائے مسجد دے کتے جا ہی نہیں سکتا. حضور نا ہائے ہائے لب دیا آمنہ دے لال علیہ السلام مسجد نبوی تشریف لے آئے. اے تو آڈے ٹائل پتھران دا تے دور نہیں، کچا سین مسجد نبوی دائے تے مسجد نبوی دے کچے سین ویچ سرانے باندے کے علی ستے نے. کپڑے مٹی ہوئے نے، کپڑے آنو مٹی لگی ہے تھے علی ستے نے. سبحان اللہ. ہے سیرت نگارہ نے لکھے ادھی کو چادر تھلے ادھی کو چادر علی دے اتے تے علی المرتضیٰ لیٹے نے، کپڑے مٹی ہوئے نے. تے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے نا، ایند لاگے آگے نا میرے آقا نے ایند علی نو ہلایا. آپ فرماندے نے قم یا ابا تراب، اٹھوئے مٹی دیا پیووا. سبحان اللہ. ابو تراب آندے نے مٹی دے ابو نو، ابو تراب مٹی دا پیو، یعنی علی دے کپڑے جو مٹی ہوئے. آپ فرماندے نے قم یا ابا تراب، اٹھوئے مٹی دیا پیووا، آکی کپڑے مٹی کر لینے. علی فرماندے نے ابو الحسن بھی میری کنیت ہے، پر جس کنیت نال مینو آج نبی نے پکاریا تے پھر ساری زندگی اپنے آپنو ابو تراب ہی کہلان دے رہنے. جیڑی کنیت نہ نبی نے پکاریا کہاں لگے میں نو بڑی پسند ہے، میں قربان جاواں علی نو میرے نبی نے اٹھا لیا تے علی دے کپڑے چاڑے اپنے ہتھاں نال میرے مصطفیٰ نے. علی پتر بھی تے بن گیا نبی دا، اور جوائیاں نو جوائی سمجھئے تے پتران تو ود ہوندے نے. سیانے آندے نے تی دے دیتی ہے تے پیچھے کی رہ گیا ہے. میرے آقا علی نو لے کے چلے گا. آمنہ دے لال نے فاطمہ نو بلایا، علی فاطمہ پتر کیوں آپ ناراض ہو گئے ہو؟ دو آنجیاں نو پیار نہ سمجھایا، انہاں دی صلح کروائی ہے. تے میرے آقا اینجے چائیں بار تشریف لے آ رہے ہیں. ایک صحابی رسول کہن لگا سونے آئے جدوں گئے ساتھے ادھو تے پریشان ساتھے، ہون بڑے خوش نظر آ رہے ہو، خیریت ہے وے. تے میرے آقا فرمان دینے صحابیو میں دنیا دے بہترین جوڑے دی صلح کروا کے آ گیا ہوں. رضی اللہ تعالیٰ عنہ. میرے بھائیوں میرے برادر، کون جناب علی المرتضیٰ نے کہ جنات مصطفیٰ راضی نے، جنات سیدہ فاطمہ راضی نے، اور جنات کائنات دا رب راضی ہے. اور جنات رب راضی ہے سمجھو سارا جگ راضی ہے. اللہ کو دعا ہے اللہ منو تے توانو کتاب و سنت سمجھ کے صحیح معنی آج عمل دی توفیق عطا فرما. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم وَنَحْنُ عَلَى ذَلِكَ مِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ.